اسپرو دیاں گولیاں دین نال جنازے ہوندے ہیں جی، کفن دین نال جنازے ہوندے تو عبدالستار ایدھی دا سب تو بڑا جنازہ ہونا سی، ہیلی کاپٹر بھی رکھے انہوں نے لوگاں واسطے، لیکن 5000 بندہ دے جنازے کوئی نہیں آیا، پورا ہفتہ لوگ روندے رہے، پوری مشینری روندی رہی، اوباما بھی رویا، مسیحا چلا گیا، اے گاں دا موتر پینے والا ہندو یہ بھی کہنے لگا محسن انسانیت چلا گیا، ساڈے بھی کہنے لگے سب کچھ چلا گیا، 5000 بندہ جنازے چ نہیں لے آئے، لیکن ممتاز قادری نے سارے روڈ بند کر دیتے، خبراں نہ دتیاں 60 لاکھ جنازے چ بندہ کون لے آیا؟ اے اسلام دی پاور ہے، اے اسلام دی پاور ہے جڑی یہ بیان کر رہے ہیں۔ اسلام بڑا ڈاڈا ہے، اور 305 صحابہ نو 1000 بندے نہ لڑا دینا، کوئی چلے تو صحیح نا جی اسلام واسطے، سانو تو اگر مگر نہ پا دیتا، لاہور دے حالات نہیں ٹھیک، فیصل آباد دے حالات نہیں ٹھیک، پنڈی دے حالات نہیں ٹھیک، او فلانی جگہ میں کہا حالات ٹھیک کدوں ہوئے چلیا جدوں حضور نے ایتھے پتھر ماریا کافراں تو حالات ٹھیک سن، ادو حالات ٹھیک سن جدوں امیر حمزہ دے جگر تے کلیجے کڈے جا رہے سن، کیوں جی ادو حالات ٹھیک سن جدو امام علی مقام دا سر اقدس کٹ کے لوگاں تے ٹنگ دیتا۔ آج مولوی خادم دے پتر بڑے قیمتی، ہاں جی اے دے پتر بچ جان، جناب دے پتر بڑے قیمتی، امام علی اکبر دے جتھے پیر رکھیا نا سارے لوگاں دے پتراں دیاں جوانیاں اس خاک کتے قربان، دسو تواڈے پتر قیمتی نے، امام علی اکبر دی جوانی کدی کس صرف خطیب صرف پیر صاحب تقریر کر کے 10 محرم نو پیسے کما دین، اس خطیب کو پوچھو تو بھی کدی پتر دیتا یار اسلام نو، لوگاں نو روا کے پیسے بٹورنا، تو بھی کدی دودھ پیتا پتر دیتا ہے اسلام نو؟ صرف گلاں کرن واسطے اسلام دے سپیکر اتر جان، علماء تے فور شیڈول لگ جان، جناب پیر میر علی شاہ دی کتاب تے پابندی لگ جائے، زنا دے بل پرویز مشرف پاس کرے، دھی عافیہ صدیقی ویچ دے ڈالراں دی خاطر، تسی نہ اٹھے کیونکہ تواڈے پتر بھی بڑے قیمتی تھے، میرے پتر بھی بڑے قیمتی، گلاں سارے کر دیں 10 محرم نو جناب آج فلان جی واقعہ کربلا بیان ہوگا، میں کہا بتاؤ شیخ کہ ابن علی آیا تھا کیوں میدان میں، گر ہو سکتی تھی حجرے میں شمع ایمانی روشن۔